نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. ذوقنا پڑھی اللہم صل علی سیدنا و مولانا محمد وبارک وسلم. الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. ہن رب کو بہت پیارے، رب راضی ہے اناتے. ہن رب کو بہت پیارے، رب راضی ہے اناتے. ایویں نہیں پیر چوم دے اسی اللہ والیاں دے، ایویں نہیں پیر چوم دے اسی اللہ والیاں دے. ہن رب کو بہت پیارے، رب راضی ہے اناتے. ایویں نہیں پیر چوم دے اسی اللہ والیاں دے. خالق دی کل خدائی اے انہاں دی بادشاہی. خالق دی کل خدائی اے انہاں دی بادشاہی. جو چاہم دین کر دے دین دے سپاہی. بیٹھے تہن زمین تے پردیدہ لا مکان تے. ایویں نہیں پیر چن دے اسی اللہ والیاں دے. ہن رب کو بہت پیارے، رب راضی ہے انہاں تے. ایویں نہیں پیر چوم دے اسی اللہ والیاں دے. چومن دی ریت ساکو جبرائیل نے سکھائی. چومن دی ریت ساکو جبرائیل نے سکھائی. جبرائیل نے پیر چومے مدنی کو جاگ آئی.
جبرائیل نے پیر چومے مدنی کو جاگ آئی چنن جے کر گناہ من فتوے لا بناتے چنن جے کر گناہ من فتوے لا بناتے ایویں نہیں پیر چن دے اسی اللہ والیاں دے۔ اللہ تبارک و تعالی دی حمد و ثنا تو بعد امام الانبیاء فخر الانبیاء تاجدار مدینہ سرور قلب و سینہ رحمت والے نبی دی ذات بابرکات بے شمار درود و سلام پیش کرنے تو بعد نبی دے عشق و اللہ دی پاک لا رہے بے مثل بے سونی منمونی لا شکا پاک کلام دے وچ مختصر تلاوت کلام پاک دا شرف حاصل دعا ہے اللہ رب العزت حق آکھنے دی سنا کر سارے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العزت سونے محبوب علیہ السلام دے فرامین دے مطابق زندگی بسر کرنے والا بناوے، آمین ثم آمین۔ بلا تمید گفتگو دا آغاز کرنے اللہ سونے نے قرآن مجید فرقان حمید کے اندر اعلان فرمایا یا ایھا الذین آمنوا اے ایمان والو۔ اللہ ہر بندے نال مخاطب نہیں ہویا، جس بندے دے اندر ایمان موجود ہے وہ بندہ اپنی قسمت تے ناز کرے، فخر کرے کہ رب العالمین بادشاہاں دا بادشاہ اس اپنے بندے نال مخاطب ہو رہی ہے۔ فرمایا اے ایمان والو اتقوا اللہ، اللہ دے کولوں ڈرو، تنہائی دے اندر ہو والوی اللہ کو ڈرو، اگر کسی دوست احباب دے کٹھے بیٹھے ہو، کسی محفل دے اندر ہو، اجتماع دے اندر ہو، مجمع دے اندر ہو، فرمایا اتقوا اللہ والوی اللہ دے کو ڈرو، رات دے سناٹے دے اندر ہو والوی رب دا خوف دل دے اندر ہوئے، اور دن دی روشنائی دے اندر ہوتے والوی دل دے اندر رب دا خوف ہوئے۔ ایک کہیں دی نشانی ہے، ایمان والے دی نشانی ہے، مومنہ دی نشانی ہے۔ فرمایا کہ ایمان والے دی نشانی یہ ہے اتقوا اللہ، ہر وقت وہ لوگ اللہ کو ڈر دیں، ہر وقت دل دے اندر خدا دا خوف رکھ دیں، اٹھ دیاں بیٹھ دیاں چل دیاں پھر دیاں، بلکہ ہر قدم دے اندر اللہ پر انہاں دے دل وچ اللہ دا خوف ہوندا ہے، ڈر ہوندا ہے کہ سارا قدم کہ حکم خداوندی دے خلاف نہ اٹھ جاوے، رسول اللہ دے فرمان دے خلاف نہ اٹھ جاوے۔ سوچ و بچار کر کے غور و فکر کر کے اللہ اکبر اللہ دے کو ڈرتے ہوئے قدم اٹھائیندے نے کہ سارا قدم اٹھے یا اللہ دی اطاعت اللہ دی فرما برداری دے اندر ہوئے یا رسول اللہ دی تابعداری دے اندر ہوئے۔ کہہ دو سبحان اللہ۔